خطبہ جمعۃ المبارک قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ اے ایمان والو اللہ رب العزت دی جلالت تو اس دی جباریت تو اس دی قدوسیت تو اس دے الہ ہونے تو اس دے اختیارات والے ہونے والے رب العالمین دی ذات بابرکات تو ڈر جاؤ اور وَقُولُوا مَعَ الصَّادِقِينَ اور سچیاں دے ساتھی بن جاؤ۔ اللہ رب العزت اپنے سچے بندیاں دی پہچان پھر انہاں دا ساتھ دینے دی اللہ رب العزت توفیق بخشے۔ اللہ رب العزت دنیا تے سچیاں نال ہی زندہ رکھے، سچیاں دا ہی ساتھی بنائے رکھے، اور روز محشر اللہ رب العزت انہاں سچیاں ہی اٹھائے۔ تو آج دے خطبہ جمعۃ المبارک اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے نزدیک کون او لوگ نے جو سچے نے؟ روز محشر سچیاں نو اپنے امام دے نام تے ہی آواز دیتی جائے گی، یوم ندعو بِإِمَامِهِمْ، اس دن ہر گروہ نو ہر ٹولے نو اسی انہاں دے امام دے نال آواز دیاں گے۔ ساڈے امام سید الانبیاء صلی اللہ علیہ وسلم نے پھر او اپنے اپنے وقت تے جو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی لیاندی ہوئی دعوت نو قبول کرنے والے اور اس کا پرچار کرنے والے جو ہر دور وچ رہے نے، ہن بھی موجود نے، اور روز محشر تک اللہ رب العزت ایک گروہ چھوٹا ہوئے یا بڑا انہوں قائم دائم رکھے گا۔ یہ خود بھی سچے ہون گے، سچائی دی بھی دعوت دیں گے، اور وہ خوش قسمت لوگ ہر دور وچ انہاں سچیاں دے ساتھی بنے رہن گے۔ تو اللہ رب العزت انہاں سچیاں دا ساتھ عطا فرمائے۔ تو بھائیو کونوا مع الصادقین، سچیاں نال ہو جاؤ، سچیاں دے ساتھی بن جاؤ، اور ادو بنو گے جدو باقی ڈر مک جان گے، صرف ایک اللہ دا ڈر دل چاہے گا۔ نہیں تو ورنہ اس وقت تک اے نعمت عظمیٰ تہانوں نہیں مل سکتی کہ تسی سچیاں دے ساتھی بن جاؤ۔ سچیاں دے ساتھی کدو بنو گے جدو اللہ دا ڈر دل وچ آئے گا، اللہ دا خوف دل وچ آئے گا، پھر سچیاں دے ساتھی